السلام علیکم۔ سیانے کہندے بئی چاہ ہوندی چاہت دی۔ پنڈاں دے وچ چاہ بہت چلدی۔ ایتھے گل گل تے چاہ بنا لیندے بئی پٹھے وڈھن چلے آں، چاہ پی کے جانا، پٹھے وڈھ کے آئے تے بناؤ چاہ۔ توں حساب لا بئی ایتھے منڈا آیا مینوں لین، اسیں منڈی جانا سی۔ میں کہیا یار چاہ پی کے جانے، کہندا بنوا لا۔ ایتھوں چاہ پیتی، گئے، اوہنے گھروں کوئی شے چکنی سی، اوہ گھر جا کے اوہنے وی چاہ بنوا لئی۔ ایداں فیر ایہہ مہنگی بہت پیندی۔ ایہہ 100 دی پیالی سانوں گھرے پیندی، پر اسیں ہٹدے نہیں۔ اسیں جو کمانے آں، چاہ دے راہ ٹپائی جانے۔ فیر کوئی پروہنا آ جے، پروہنا آ کے بہندا نہیں، اسیں ملک دینی جا کے چاہ دا کہہ دیندے۔ پروہنا اک آیا سی، پیالیاں دو کہنیاں، نال اپنی وی۔ ایتھے کیہڑا سینسر لگے؟ فیر سانوں دسیا، کہندے کہ ہڈ گرم رکھدی۔ اسیں صبح نرنے کالجے اٹھ کے چاہ پینے، فیر اسیں 10 کو وجے روٹی کھا کے فیر چاہ پینے، فیر 3 وجے انٹرنیشنل ٹی ٹائم، فیر اسیں اودوں پینی ہی پینی، سارے پیندے۔ اسیں ہڈ ٹھنڈے ہون ہی نہیں دیندے، بلکہ ہڈ لوہ تے۔ دنے تاں چلو کم کرنا، رات نوں سون لگے وی ہڈ گرم کر کے سوندے، اسیں اودوں وی چاہ پینے آں۔ آہ پچھے جیہے مینوں خشکی ہو گئی، میں ڈاکٹر کول گیا۔ ڈاکٹر کہندا چاہ چھڈ دے بئی ایہہ خشکی کردی تے رنگ کالا کردی۔ جدوں اوہنے رنگ کالے دا کہیا، میں ڈاکٹر دا رنگ دیکھیا، پکا لوہے ورگا۔ میں کہیا، یار ڈاکٹرا، توں وی کوئی گھٹا چاہ۔ کہندا، میں تاں کدی زندگی چ نہیں پی۔ میں کہیا، یار فیر پی کے ہی دیکھ لے چار دن، شاید کوئی فرق پے جاوے۔